الهادين المهديين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلا من أتى الله بقلب سليم. صدق الله مولانا العظيم وبلغنا وعلمنا رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود پاک سارے احباب محبت نہ مل کے. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا امام القبلتین وعلی آلک واصحابک یا جد الحسن والحسین. دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا. دل ہے وہ دل جو تیری یاد سے معمور رہا. سر ہے وہ سر جو تیرے قدموں پہ قربان گیا. سر ہے وہ سر جو تیرے قدموں پہ قربان گیا. انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام. انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام. للہ الحمد میں دنیا سے مسلمان گیا. للہ الحمد میں دنیا سے مسلمان گیا. آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے. آج لے ان کی پناہ آج مدد مانگ ان سے. کل نہ مانیں گے قیامت میں اگر مان گیا. کل نہ مانیں گے قیامت میں اگر مان گیا. اور جان و دل ہوش و خرد سب تو مدینے پہنچے. جان و دل ہوش و خرد سب تو مدینے پہنچے. تم نہیں چلتے رضا سارا تو سامان گیا. تم نہیں چلتے رضا سارا تو سامان گیا. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین. رب لا تذرنی فردا وانت خیر الوارثین. سیدنا کریم صلی اللہ تعالی علیہ وعلی آلہ واصحابہ واہل بیتہ وسلم.
انتہائی عزت و احترام، پیار محبت اور عقیدت دے لائق برادران اسلام ذی احتشام، جمعۃ المبارک دا رحمتاں اور برکتاں والا دن ہے۔ اللہ دا برکتاں والا گھر ہے۔ اسی حاضر ہاں، دعا ہے اللہ تعالیٰ اپنے نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دا صدقہ اللہ تعالیٰ ساڑھے ساریاں دے دلاں نو اپنے کلمے دے نور نال مالا مال فرمائے۔ برادران ذی وقار، قرآن مقدس دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا کہ نجات کس دی ہوئے گی؟ آخرت دے اندر اللہ دی بارگاہ دے اندر کامیاب ہو کے کون پہنچے گا؟ فرمایا الا من اتى اللہ بقلب سلیم، جڑا اللہ دی بارگاہ دے اندر صحیح سلامت دل لے کے آوے۔ سمجھ آئی ہوئے تے تاں آکھنا سبحان اللہ۔ جدوں اللہ تعالیٰ انسان نو دنیا تے بھیج دے، بچہ جدوں اس دنیا تے قدم رکھ دے نا، اللہ او دے دل نو ہر میل کچیل تو پاک فرما کے بھیج دے۔ حضور علیہ السلام دی حدیث پاک میرے آقا کریم لجپال مدینے دے تاجدار نے فرمایا کل مولود یولد علی فطرت الاسلام، جیڑا بھی بچہ دنیا تے آندا ہے نا، اللہ اس نو مسلمان بنا کے بھیج دے۔ پھر ماحول انہوں کئی باری اسلام تو دول کر دیندہ، ماحول اس نو کدی عیسائی بنا دیندہ، کدی یہودی بنا دیندہ، کدی کافر، کدی مجوسی بنا دیندہ، بے عمل بنا دیندہ۔ حقیقت وچ بنیادی طور تے اللہ ہر انسان نو پاک دل عطا فرما کے بھیج دے۔ تو جڑا انسان دنیا وچ رہ کے اپنے دل دی پاکیزگی نو، دل دی صفائی نو برقرار رکھے، جویں اللہ نے ایک چمکدار دل عطا کیتا، اس نو لے کے رب دی بارگاہ دے اندر حاضر ہو جاوے۔ میرا وعدہ نہیں، کسے دنیا دار دا وعدہ نہیں، کائنات دے پروردگار دا وعدہ ہے، جدو او بندہ میری بارگاہ دے اندر آوے گا، میں اس نو جنت دا انعام عطا فرما دے گا۔ برادران ذی وقار، حضور علیہ السلام دی حدیث پاک سرکار نے فرمایا الا وان فی الجسد مدغۃ اذا صلحت صلح الجسد کلہ واذا فسدت فسدت الجسد کلہ، او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ حضور نے فرمایا کہ انجتے اللہ پاک نے انسان نو بڑا سونا قد عطا فرمایا، جسم عطا کیتا، لیکن دوستان گرامی قدر میرے آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دا فرمانے، اللہ دے سونے محبوب نے فرمایا اس جسم دے اندر جڑی خاص چیز ہے جدے تے اللہ کریم دی نظر ہوندی ہے، وہ انسان دا دل ہوندا ہے۔ دل جدوں ٹھیک ہو جاوے سارا جسم صحیح ہو ویندا ہے، دل پاک ہو جاوے سارا جسم پاک ہو ویندا ہے۔ وَإِذَا فَسَدَتْ فَسَدَتِ الْجَسَدُ كُلُّهُ، میرے آقا نے فرمایا جدوں دل بگڑ جاوے، دل خراب ہو جاوے، ایدے تو مراد او نہیں جڑیاں جسمانی بیماریاں نے، او نہیں جویں دل دا حملہ ہو بینا، کسے نو ہارٹ اٹیک ہو جانا، او مراد نہیں ہے، بلکہ دل دا بیمار ہو جانا اس انداز دے اندر، اس دل دے اندر دنیا دی محبت زیادہ ہوئے، اللہ دی محبت تھوڑی ہوئے، اس دل دے اندر لوگاں دی نفرتہ موجود ہوئے، او دل بیمار ہے۔ اسلام کے کہندہ ہے جس دل دے اندر اپنے رشتہ داراں دے واسطے، اپنے بہنہ بھائیاں دے واسطے، اپنے معاشرے دے لوگاں دے واسطے محبت نہ ہوئے، پیار نہ ہوئے، او دل بیمار ہے۔ جس دل دے ہوتے اللہ دے قرآن دا کوئی اثر نہ ہوئے، او دو اللہ دیاں آیتاں پڑھیاں جا رہی ہوں، انہوں کوئی انہوں دا اثر ہی نہ ہوئے۔ دوستان گرامی قدر،
اولیاء دی صف دے اندر کتنے لوگ ایسے نے جنہاں نو اللہ کریم نے قرآن دے نور دے نال آباد فرمایا، انہاں دیاں زندگیاں بدل گئیاں نے، زندگیاں دے اندر انقلاب آ گیا۔ حضرت فضیل ابن عیاض رحمت اللہ تعالی علیہ اللہ دے بڑے بڑے ولی نے، لیکن ولایت تو پہلے آپ دی زندگی بد عملی دی زندگی دا اظہار ہو رہا ہے۔ بڑے بڑے چور تے ڈاکو نے، لوگاں دے گھراں دے اندر چوریاں تے ڈاکے کرنا معمول ہے، اجے ولایت دا منصب نہیں ملیا۔ ایک رات نو سردیاں دی رات کسے انسان دے گھر دے اندر چوری دے ارادے دے نال ڈکیتی دے ارادے دے نال جا رہے آئے۔ فضیل جدا نام ہے، اپنے علاقے دا نامی گرامی ڈاکو ہے، لوگ جدے نام تو بھی ڈر دے نے، جے میں ساڑھے علاقے دے اندر بھی کئی لوگ ایسے ہوندے نے جنہاں دی دہشت بڑی ہوندی ہے، روب بڑا ہوندا ہے، انہاں دے نام تو لوگاں دے جسم کم بندے نے۔ انج اس علاقے دے اندر فضیل دے نام دی بڑی داغ ہے، انہاں دا روب ہے۔ آپ سردیاں دی رات دے اندر کسے گھر دے اندر چوری دے ارادے نال جا رہے نے، اج دنیا دی محبت دل تے غالب ہے۔ جدوں اس گھر دے اندر دیوار تو پھلانگ کے گئے نے، چھلانگ لگائی ہے، ادھی رات دا ویلا، لیکن جڑا گھر والا او غافل ہو کے نہیں ستا پیا، او رب دا قرآن پڑھدا پیا ہے، او اللہ دا قرآن پڑھدا پیا ہے، اور قرآن مقدس دی اے آیت کریمہ تلاوت کردا پیا۔ علم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ۔ ادھا ترجمہ ہے جنہ ایمان قبول کر لیا، جنہ کلمہ پڑھ لیا، کیا اجے او ویڑا نہیں آیا کہ انہاں دے دل رب تو ڈر جاوے، انہاں دے دلاں دے اندر خدا دا خوف بھی آ جاوے۔ اے ایمان والیو، کلمہ پڑھن تو بعد بھی اجے تسی کم اگر سارے خدا دی نافرمانی والے کر دے پئے ہو، سوچنا پوے گا تیرا ایمان اجے مکمل نہیں ہویا، تیرے ایمان دے اتے اجے شیطان دے اثرات نے، تیرے دل دے اتے اجے شیطان دے حملے ہوندے پئے نے۔ حضرت فضیل ابن عیاض نے جدوں اے آیت کریمہ سنی ہے، آپ کہندے نے میں نے انج لگا جویں اے آیت میرے واسطے ہی نازل ہوئی ہے، براہ راست میرا اللہ میرے نال خطاب کیا پہ کردا ہے۔ اللہ کریم میں فرما رہے اے کلمہ پڑھنے والیا، تو کلمہ تے پڑھ لیا، لیکن اجے تیرے دل اندر نہ میرا خوف آیا نہ میری محبت آئی ہے، سوچ تیرا کلمہ تنوں کیڑے پاسے لے کے ٹر گیا۔ حضرت فضیل ابن عیاض اوتھے کھلوتے اکھاں وچوں آنسو زارو قطار جاری ہو گئے نے، رونا شروع کر دیتا ہے، اپنی پچھلی گزری ہوئی زندگی ہوتے شرمندگی ہو رہی ہے۔ میں کیا شاہ بندہ ماں کہ رب نے صحیح سلامت وجود عطا فرمایا، سونا جسم عطا کیتا ہے، لیکن او دے باوجود میں حرام دا رزق کھاندا پیا وا، میں لوگاں دے گھراں تے ڈاکے ماردا پیا، لوگاں دی حق حلال دی کمائی میں حرام دے ذریعے غصب کردا پیا وا۔ جدوں دل تے چوٹ لگ گئی ہے، اللہ دی بارگاہ دے اندر اس وقت کھلوتیاں وعدہ کر لیا ہے، یا اللہ جڑا وقت گزر گیا ہے، میرے کو جڑیاں چوریاں ڈکیتیاں ہوئیاں نے، مولا میں انہاں تے توبہ بھی کردا پیا، تے جنہ دے گھر میں چوریاں ڈکیتیاں کیتیاں نے انہاں دا میں پتہ ڈھونڈ کے جا کے انہاں دا مال واپس بھی کر کے آواں گا، اعلان بھی کر دیواں گا کہ فضیل نے جس قافلے نو لٹیا ہوئے وہ اپنا آ کے مال وصول کر سکدے نے۔ یا اللہ آئندہ واسطے بھی میں چوریاں ڈکیتیاں تو توبہ کردا پیا وا، تیرا فرما بردار بندہ بنن دا وعدہ کردا پیا وا۔ اوتھے کھلوتیاں رب نال وعدہ کیتا ہے، قرآن دی اس آیت نے انہاں دی زندگی نو بدل دیتا ہے۔ اللہ دے اس ولی نے، اللہ دے بندے نے جدوں اس قرآن دی آیت نو اپنے واسطے رہنما بنا لیا، اللہ نے انہاں نو ولیاں دا سردار بنا چھڑیا ہے۔
برادران گرامی قدر دل نو صاف کرن دی ضرورت ہے، اپنے دل نو پاک کرن دی ضرورت ہے۔ دنیا دی محبت جس دل دے اندر ہوئے، خواہشات جڑے دل دے اندر ہوئے، او دل اللہ دی بارگاہ دے وچ اعلیٰ مقام حاصل نہیں کر سکدا۔ ساڈا تے دین ہی بڑا سوکھا ہے، ساڈا تا نظام ہی بڑا سوکھا ہے۔ ساڈی امت تو پہلے امتاں واسطے اے ضروری ہوندا ہی اگر کوئی اللہ دی محبت حاصل کرنا چاہندا ہے، انہوں دنیا تو باہر نکلنا پوے گا، انہوں دنیا دے نظام نو چھڑنا پاؤندا ہے۔ کوئی دریاواں دے کنارے ٹر جاندا ہے، کوئی جنگلاں وچ جا کے ڈیرا لگا لیندا ہے، کوئی آبادی تو دور نہ سویندا ہے کہ نانو اپنی اولاد تو دور جانا پاؤندا ہے، تاں اللہ دے قریب ہوندے نے۔ پر ساڈا اسلام کیڈا ساڈے واسطے آسانیاں لے کے ہونے والا ہے۔ دوستان گرامی قدر اگر کوئی اپنی دکان تے بیٹھا کے حلال کما رہا، سمجھو او بھی عبادت کردا پیا، اپنے کھیتاں وچ ہل چلا رہا، او دی نیت ہے کہ میں نے رزق حلال ملے گا، اپنی اولاد نو کھلاواں گا، اللہ دے بندیاں دا حق ادا کراں گا، اللہ دے گھر دی خدمت کراں گا۔ میرے سونے لجپال آقا دی حدیث پاک دستی پئی ہے، او ہل چلان والا، او دکان دبان والا، او محنت مزدوریاں کرن والا انج سمجھے میں اللہ دے راہ وچ جہاد کردا پیا واں۔ اس واسطے برادران گرامی قدر اپنی نیتاں نو درست کرن دی ضرورت ہے، اپنے دل نو صحیح سمت تے لے کے جان دی ضرورت ہے۔ تائیں تے حضرت سلطان باؤ رحمت اللہ تعالی علیہ آپ نے ارشاد فرمایا کہ جدوں انسان اپنے دل نو اللہ دے قریب کر لیندا ہے، پھر دل اللہ دے انوار و تجلیات دا مرکز بن ویندا ہے۔ آپ نے اس واسطے فرمایا تن من یار دا شہر بنایا تے وچ ایک خاص محلہ ہو، نفل نمازاں اساں رج رج پڑھیاں تے ہوئی خوب تسلی ہو، آن الف دل ڈیرا لایا تے دل بن گیا عرش معلا ہو، سب کچھ مینوں پیا صاف سنی وے، جو بولے میرا اللہ ہو۔ بنیادی شے ہے دل، جدوں اس دل دی اصلاح ہو جائے، اے دل ٹھیک ہو جائے، اللہ کریم اس دل نو اپنے انوار و تجلیات دا مرکز بنا دیندا ہے۔ نبی کریم علیہ السلام دی احادیث طیبہ دے اندر جڑا سبق سن دل دی اقسام دے حوالے دے نال او ملدا ہے۔ ترے قسم دے دل نے، زیادہ پنکھے نہ چلاؤ، کوئی ایک دو وچوں بند رہن دیو جی۔ دل ترے قسم دے نے، توجہ تسی میرے رکھو۔ پہلا دل کافر دا، جدے وچ اللہ دا نور ہے ہی کوئی نہ، سمجھ آ رہی؟ پہلا دل یعنی ایک قسم کافر دے دل دی جدے وچ رب دا نور ہے ہی کوئی نہ، تے شیطان بھی او تے حملہ کوئی نہیں کردا۔ او دی وجہ جدے کول نور ہی کوئی نہیں، شیطان او دے کول ضائع کی کروانا ہے۔ دوسرا دل اللہ دے ولیاں دا، جنہ دے اندر اللہ نے اس دل نو نور دے نال سارے دا سارا مالا مال فرما چھڑیا، نور نال بھرے ہویا، شیطان اتھے جان تو بھی ڈردا ہے، اس دل اتے حملہ کرن تو شیطان ڈردا ہے۔ تے تیسرا دل عام مسلمان دا،
جس دے دل دے اندر نور ایمان ہے تے صحیح، لیکن کدی کدی شیطان او دے تے حملہ بھی کردا رہندا ہے۔ شیطان اس دے ایمان نو خراب کرنے واسطے کسے وقت خواہشات دنیا، کسے وقت خواہشات نفس، انہاں چیزاں دے ذریعے شیطان اس مسلمان نو برگلان دی کوشش کردا ہے۔ صوفیاء کرام نے ایدی مثال انج دتی کہ کچھ گھر ہوندے نے عام دنیا والیاں دے، او دے کول روپیہ پیسہ ہووے ہی کوئی نہ، غریب بندہ ہووے، او دے والے پاسے چور بھی کدی نہیں لگیا، اس دے سائیڈ اتے ڈاکو بھی کدی نہیں گئے۔ او دی وجہ کی ہے؟ او دے کول تے خزانہ ہے ہی کوئی نہ، خزانہ ہووے تے تاں ڈاکو جاوے، او تے خالی ہے۔ او دے جویں خالی گھر چور نہیں ویندا نا، انج ہی کافر دے دل دے اندر شیطان حملہ کوئی نہیں کردا، کیونکہ جو دا مقصد ہے شیطان دا او تے پہلے ہی حاصل ہویا پیا۔ شیطان دا مقصد کی ہے کہ بندے نو رب تو دور کرے، رب دی بارگاہ تو ہٹاوے، تے جڑا کافر ہے ہی اللہ تو دور، او دے واسطے تے شیطان نو محنت کرن دی ضرورت ہے ہی کوئی نہ۔ تے جڑا اللہ دا ولی ہوے، او دے دل دی مثال انجے جویں کسے دنیا دے بادشاہ دا گھر ہوندا۔ میں گل سمجھاؤ ساں تے پھر تانوں پوری سمجھ آ جاسی۔ بادشاہ دا گھر خالی تے نہیں ہوندا نا، او دے وچ بڑا خزانہ ہوندا، روپے پیسے ہوندے نے، سونا چاندی ہوندا ہے، زیورات ہوندے نے، لیکن ڈاکو اس پاسے وین تو ڈردا، کیونکہ اتھے پارا بڑا ڈاڈا ہوندا ہے، سیکورٹی گارڈ ہوندے نے، حفاظت کرنے والے ہوندے نے۔ انج ہی اللہ دے ولیاں دا دل، او دے اندر خزانہ تے بڑا ہوندا ہے، او دے اندر رب دا نور تے بڑا ہوندا، لیکن انہاں دے دل خدا دی حفاظت وچ ہوندے نے۔ اللہ دے ولیاں دے دل محبت مصطفیٰ دی وجہ تو محفوظ ہوندے نے۔ شیطان بھی اس پاس سے جان تو ڈردا ہے کہ انہاں دی پاور میرے نالوں زیادہ ہے۔ پھر تیسری قسم عام مسلمان دی، جدے کوڑ نور ایمان موجود ہوئے، دل دے اندر اللہ تے اللہ دے محبوب دی محبت موجود ہوندی ہے، لیکن ایمان کسے کسے وے کے ڈکمگا بیندا ہے دنیا دی محبت دے نال، خواہشات دے نال، کدی اولاد دی محبت، کدی مال دی محبت، کدی اقتدار دی محبت، کدی اختیار دی محبت، انہاں چیزاں دے نال انسان اتے شیطان حملہ آور ہوندا ہے۔ اور پھر شیطان جدو حملہ آور ہوئے، اس وقت اگر انسان اللہ دے نیک بندیاں دی محفل وچ چلا جائے نا، تے اللہ او دے دل نو اپنی حفاظت عطا فرما دیندا ہے۔ دوستان عزیز وقار، حضرت پیر سید جلال الدین شاہ رحمت اللہ تعالی علیہ بھکھی شریف والے، آپ دی ایک بڑی خوبصورت مثال میں اج صبح یہ کتاب اندر پڑھدا پیا سا کہ آپ نو کسے مرید نے آکے آکھیا، حضرت صاحب میں نماز پڑھدا نا تے نماز وچ وسوسے بڑے ہوندے نے، خیال بڑے ہوندے نے، میں جو نماز شروع کردا تے نماز دے وچ ہی کدی دکان دا خیال، کدی بچیاں دا خیال، کدی کوئی دوائی، کدی بیماری، کدی کوئی مشکل، کوئی مصیبت، ہر ویلے میری نماز دے وچ نا انہاں چیزاں دے خیال ہوندے رہندے نے۔ تے کدی کدی میں ایڈا تنگ آوے نا کہ میں ادا کہ میں نماز ہی چھڑ دیواں۔ جس نماز وچ اللہ دا خیال تھوڑا ہوئے، بندیاں دا خیال زیادہ ہوئے، وہ نماز پتہ نہیں قبول ہے یا کوئی نہ، میں اس نماز تو ہی پریشان ہو گیا۔ اور اللہ دا ولی آئی نا، اس نے اپنے کول آن والے دے دل نو صحیح سلامت کرنا آئی۔ آپ نے فرمایا اسی روٹی کھاندے پے ہوئیے، مکھیاں آنیاں کہ کوئی نہیں آنیاں؟ ہو سکے جی آنیاں نے۔ آپ نے فرمایا مکھیاں دے ڈر دی وجہ تو بندہ روٹی کھانا ہی چھڑ دے بے جی، این تو نہیں ہو سکتا۔ مکھیاں آنیاں نے تے اونا نو بندہ اس ڈر دی وجہ تو کھانا ہی چھوڑ دے بے، ہو سکے نہیں، اے تو نہیں ہو سکتا، اے تو ساڑھے جسم دی ضرورت ہے۔ اگر روٹی کھانا اے ساڑھے جسم دی ضرورت ہے تے رب دا ذکر کرنا ہے ساڑھی روح دی ضرورت ہے۔ نماز نہیں چھڑنی، نماز پڑھتے رہنا۔ اس کا کیا پھر وہ جڑے خیال ہوندے نے، جڑے وسوسے ہوندے نے، میں انہاں دا کیا کراں؟ آپ نے فرمایا جس ویلے مکھیاں آؤں کھانے ہوتے انہاں تے باہر دیتے ہیں یا ٹکتے ہیں، ہٹاتے ہیں، اس کا کہ جی ہٹاتے ہیں۔ آپ نے فرمایا
جڑے رتبے ہوندے نے جڑے خیال ہوندے نے انہاں نوں ہٹان دی کوشش کرنی ہے اس اگے کیویں ہٹاونا آپ نے فرمایا یا تے اسی کوشش کردے ہاں کہ کس صاف جگہ تے بویے کمرہ ساڈا انج بند ہوے کہ اندر مکھیاں نہ ہون یا کوئی سپرے کر دینے ہاں کوئی چھڑکاؤ کر دے ہاں جدی وجہ تو مکھیاں دور ہو جان آپ نے فرمایا دل تے شیطان حملہ آور ہوندا ہے ایسے ماحول وچ بیٹھیا کر جتھے شیطان جان تو ڈردا ہے ایسے ماحول وچ اللہ دے ولیاں کول بیٹھا کر جنہاں دا خدا اور خدا دے محبوب دے نال ایسا تعلق ہوندا ہے کہ شیطان بھی انہاں دے نیڑے جان تو ڈردا ہے اور ایک کوئی گل صرف کہ افسانوی گل نہیں بلکہ نبی کریم علیہ السلام آپ نے فرمایا جدو ایمان مکمل ہو جاوے پھر پتہ ہے درجہ کے ملدا ان الشیطان یفر من ذل عمر میرا عمر بن خطاب ایڈا ایمان ایڈا کامل ہے ایڈا مضبوط ہے کہ جڑی گلی وچوں عمر لگدا جا رہے ہوئے شیطان راہ ہی بدل لیندا ہے اس واسطے برادران گرامی قدر اگر دل نو صاف کرنا ہے دل نو پاک کرنا ہے کوشش کرنی چاہیے اللہ کریم دی محبت دے نال اللہ دے سونے محبوب دی محبت دے نال اللہ دے ولیاں دی محبت دے نال اور نیک اعمال دے نال اپنے دل نو پاک صاف کیتا جاوے چنگے لوگاں دے کول بیٹھیا جاوے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ میرے کریم لجپال آقا دے صحابی نے آپ روایت کر دینے کریم آقا لجپال آقا نے فرمایا کہ جس بندے دی سنگت وچ بہ کے تیرا دل دنیا دی محبت والے پاسے آمادہ ہوئے جس بندے دے کول پویں او دیاں گلاں تن دنیا داری دی طرف لے کے جاون سمجھ لے اے ولی نہیں ہو سکدا اے کوئی دنیا دار ہو سکدا ہے جڑا تن سکھاوے انج کرتے کامیاب ہو جاوے گا انج کرتے کاروبار ترقی کر جائے گا فلانی دکان خرید لے فلانا کاروبار شروع کر لے اس ملازمت اندر چلا جا یعنی دنیا داری دیاں گلاں ہر ویلے کردا رہندا ہوے جدوں او دے کول تو بھویں تیرا ایمان کامل نہیں ہوے گا او تیرے ایمان نو کمزور کرن دی کوشش کرے گا سرکار نے ارشاد فرمایا کہ جس بندے دی گفتگو سن کے تیرے دل وچ خدا دی محبت دا جذبہ پیدا ہو جاوے سمجھ رہے اس نو اللہ نے اپنا ولی بنا لیا ہے جس دی محفل اندر جا کے جس دی مجلس اندر جا کے جدے کول بہ کے تینوں اللہ دی یاد آ جاوے تیرا دل کرے جویں اے نمازی ہے میں بھی اسی طرح نمازی بن جاواں جویں دی زبان ہوتے اللہ دا ذکر جاری رہندا اے ہر ویلے اللہ اللہ کردا رہندا ہے اس دی زندگی دے کردار نو ویکھیا جائے ایدی سیرت نو ویکھیا جائے ایدی صورت نو ویکھیا جائے تے خدا دی یاد آ جاندی ہے جویں شاعر نے آکھیا دیکھنے والے تو کہا کرتے ہیں اللہ اللہ دیکھنے والے تو کہا کرتے ہیں اللہ اللہ یاد آتا ہے خدا دیکھ کے صورت تیری برادران گرامی قدر ساڈی ذمہ داری ہے کہ جس دل تے اللہ دی نظر ہونی ہے اس دل نو پاک صاف کیتا جائے کریم آقا دی حدیث پاک ان اللہ لا ينظر الى اجسامکم ولا صورکم ولکن ينظر الى قلوبکم اللہ نہ دوڑے جسماں نو ویدا ہے نہ اللہ کریم دوڑے چہرے نو ویدا ہے دوڑیاں صورتاں نو نہیں ویدا رب تے دوڑے دل تے نظر رکھدا کس دے دل دے اندر میری محبت پیدا کرن دی خواہش ہے کیڑا ہے چاہندا کہ میرے دل اندر خدا دے جلوے نصیب ہو جاوے پھر او مقام آ جاوے جڑا سلطان باو رحمت اللہ تعالی علیہ آپ نے فرمایا دل دریا سمندر ڈونگے تے کون دلا دیا جانے ہو وچئی بیڑے تے وچئی جھیڑے وچئی ونج مہانے ہو
ہو اوہی دل دا محرم ہووے جڑا رب نو آپ پہچانے ہو اپنے دل کی صفائی کر لو، دل کو اللہ کی محبت کا ٹھکانہ بنا لو۔ میرے آقا کریم کی حدیث پاک ہے، سرکار نے ارشاد فرمایا جب بندہ کوئی گناہ کرتا ہے، ایک گناہ کرتا ہے، اللہ کی نافرمانی والا کام کرتا ہے، اس کے دل کے اوپر ایک سیاہ رنگ کا نقطہ لگا دیا جاتا ہے، ایک کالے رنگ کا چھوٹا سا داغ لگا دیا جاتا ہے۔ جب دوسرا گناہ کرتا ہے دوبارہ ایک داغ لگا دیا جاتا ہے، ایک اور نقطہ لگا دیا جاتا ہے، تیسرا گناہ کرتا ہے اور نقطہ لگ جاتا ہے۔ کتنا سارا دل ہے، چھوٹا سا تو دل ہوگا۔ جب گناہوں کے ساتھ نقطے لگتے جائیں گے، ڈاٹس لگتے جائیں گے، کالے نشان لگتے جائیں گے، ایک وقت ایسا آئے گا کہ سارے کا سارا دل سیاہ ہو جائے گا، سارے کا سارا دل کالا ہو جائے گا۔ اور جب دل کالا ہو جائے پھر یہ کیفیت ہو جاتی ہے کہ بندہ گناہ کو گناہ سمجھتا ہی نہیں ہے، بڑے بڑے گناہ کرتا رہتا ہے، لیکن بندے کا دل اتنا سخت ہو جاتا ہے اسے رب کا ڈر نہیں آتا۔ اور میرے آقا نے فرمایا لیکن میری امت کا مسلمان اگر خدا نہ خواستہ گناہ کر کر کے اس کا دل سارے کا سارا کالا ہو جائے، سارا سیاہ ہو جائے، بالکل سخت دل ہو جائے، اس کے بعد وہ بندہ اللہ کی بارگاہ میں توبہ کرتا ہے، رب سے معافی مانگتا ہے، رب اپنے کرم کے ساتھ اس کے سارے دل کے اوپر جتنی شیئی لگی ہوتی اللہ دور کر کے اس کے دل کو نور والا بنا دیتا ہے۔ میرے آقا کریم نے ارشاد فرمایا لِكُلِّ شَيْءٍ سَقَالَةٌ وَسَقَالَةُ الْقَلْبِ لَا إِلَٰهَ إِلَّا اللَّهُ۔ میں اپنے کو مثال نہ دیندہ پیا، مثال بھی اپنے سونے کریم نبی دی زبانی دیندہ پیا وا۔ میرے سونے آقا نے فرمایا دنیا وچ کئی چیزیں ایسی ہونیاں نے جنہاں دے اوتے میل کچیل لگ ویندی ہے، جنہاں تے گندگی لگ ویندی ہے، داغ لگ ویندے نے، ہر شے نو صاف کرن دا وکھرا وکھرا طریقہ ہوندا ہے۔ ساڈے کپڑے تے داغ لگ جائے، میل کچیل لگ جائے، اسی پانی نال دھو لینے ہاں، اگر ڈاڈا سخت داغ لگیا ہوئے اسی صابن تے صرف لگانے ہاں، اونوں برش نال رگڑ کے صاف کیتا جاندا ہے۔ جتنا سخت داغ ہوئے اتنا سخت دے واسطے صرف تے صابن تے سوڈے استعمال کرنے پاؤندے نے۔ اسی طرح ساڈے برتن تے کالک لگ جاوے، ساڈیاں ماواں بہناں انہوں کچیاں تے مانجیاں نال رگڑ کے صاف کر دیاں نے۔ میرے آقا لجپال نبی نے فرمایا جدوں دل تے زنگ لگ جاوے، دل اللہ دی محبت نو قبول نہ کردا پیا ہوے، اس نو صاف کرن دا کے طریقہ رب دا ذکر کیتا جاوے، اللہ دا نام لیا جاوے، اللہ دل نو پاک تے صاف کر چھڑدا ہے۔ سقالت القلب لا الہ الا اللہ۔ ویکھو نا اے رب دے نام وچ ایسی تاثیر ہے کہ زبان اتے اے نام آوے نا تے او دی وجہ تو بھی دل وچ برکتاں حاصل ہوے نہیں نے۔ اللہ کریم دا نام ہوے، کلمہ طیبہ ہوے، ساڑیاں زباناں تے آ جاوے، اللہ دل نو نور علی نور کر دیندا۔ اس واسطے ساڈے بزرگ فرماندے نے اے کلمہ عرشوں آیا اے کلمہ عرشوں آیا ہے، جبریل امین لے آیا ہے، جبریل امین لے آیا ہے، نبی پاک نے خود فرمایا ہے پڑھیے لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ میرے بھائیوں، میرے بزرگوں تے دوستوں،
اے گلاں سانو اللہ دا قرآن دسدا پیا، اللہ دے سونے پاک نبی دا فرمان دسدا پیا۔ آج ہر بندہ پریشانی دے عالم وچ، جڑا بھوکا ننگا ہے او پریشان ہے کہ دولت مل جاوے، جڑا دولت والا او پریشان ہے مینوں سنبھالا کیویں، ایدی حفاظت کیویں کرا۔ جدے کول ہے ہی کچھ نہ او حاصل کرن واسطے پریشان ہے، جدے کول ڈھیر سارا کچھ ہے اونوں سامن واسطے پریشان ہے، کوئی بیماریاں دی وجہ تو پریشان ہے، کوئی دشمنیاں دی وجہ تو پریشان ہے، طرح طرح دیاں پریشانیاں نے آج ساڈے دلاں نوں گھیر لے آئے۔ آؤ میرے بھائیو، ہر بندہ سکون دی تلاش اندر ہے، دل دے اطمینان دی تلاش اندر ہے۔ آج اسی دنیا داراں دے کول بیٹھ کے انہاں کول دل دے سکون دیاں گلاں پوچھدے ہاں، ذرا قرآن کولوں پوچھتے صحیح کہ میرے دل نوں کیویں سکون ملے گا، میرے دل نوں کیویں اطمینان ملے گا۔ میں قرآن دی آیت پڑھ کے تینوں حوالہ دے رہا، رب نے فرمایا الا بذکر اللہ تطمئن القلوب، اے میرے بندے تو رب نو یاد کردا جا، تیری زبان تے جدوں میرا پاک نام آ جاوے گا میں تیرے دل نو سکون عطا فرما دیواں گا۔ کامیابی کس کو ملنی ہے؟ الا من اتى اللہ بقلب سلیم، کامیاب وہی ہوگا، نجات حاصل کرنے والا وہی ہوگا جو اپنے دل کو سلامت لے کے اللہ کی بارگاہ میں جائے گا۔ اور دل کی سلامتی، دل کی صفائی اور پاکیزگی کا طریقہ کیا ہے کہ کچھ نہ کچھ کوشش تے کرنی چاہیے نا کہ میرا دل پاک ہو جاوے۔ اور بندہ گناہ دے ماحول وچ رہ کے تے تسبیحاں پڑھدا رہے، او تو نکلن دی کوشش نہ کرے۔ جویں او بزرگ مثال دیندے نے نا کہ کسے خوہ وچ کتا ڈھہ جاوے تے خوہ نو پاک کرن دا طریقہ کی ہوندا کہ کتا کڈو تے سارا پانی بھی ایک واری باہر کڈو، وہ ایک لمبا چوڑا مسئلہ پروسیس ہے، پانی باہر کڈو تے تا او پانی والا کنواں پاک ہو ویسی۔ لیکن اگر ڈول دے ڈول بندہ بھر کے باہر کڈدا رہے لیکن وہ جڑا مویا پیا کتا ان وچ ہی رکھے تے ساری زندگی بھی لگے رسو تے خوہ پاک ہوے نا؟ نہیں نہ پاک ہونا۔ یعنی دل نو اگر پاک کرنا ہوئے تو شیطان نو پہلے باہر کڈنا پوے گا، اس تو بعد دنیا دی محبت نو باہر کڈ کے خدا دی محبت نو اپنے دل دے اندر داخل کرن دی کوشش کرو گے نا تے وہ رب اتنا کریم ہے، وہ دیر نہیں لاوے گا، دل نو اپنے نور نال آباد فرمائے گا۔ دعا ہے اللہ تعالیٰ اپنے سونے محبوب صلی اللہ علیہ وسلم دا صدقہ